الرحیم۔ السلام علیکم۔ ہاں جی جی، کی حال چال تہاڈا سب دا؟ امید کردی آں خیریت نال ہونگے۔ الحمدللہ میں وی خیریت نال آں۔ اچھا جی، اج جیہڑا وا باہر کھیتاں دی سائیڈ تے آئے آں، دیکھ سکدے او تسی۔ تے آہ جیہڑے مونگرے لگے ہوئے آ، تے سوچیا کہ سبزی جیہڑی اج اتھوں ہی توڑی جاوے تازی تازی۔ تے ریسپی نہیں شیئر کرنی، بس اج لے کے ہی جانے آ۔ مما جان نی، میرے توں بہتے توڑ لئے آ تسی، میں تھوڑے جیہے توڑے آ ہلے۔ مما جی۔ ہاں جی۔ آہ وی توڑنا ایداں دا؟ ہاں جی۔ صحیح صحیح توڑنے آ، موٹے موٹے نہیں توڑنے، موٹے موٹے خراب ہوندے آ، فیر ایہہ پکدے نہیں ہیگے صحیح۔ اچھا، تے بریک بریک توڑنے آ؟ ہاں جی، بریک بریک۔ تے جیہدے وچ گنڈھاں ہوندیاں نیں، آہ ایداں دیاں؟ ایہہ گنڈھاں سارے چ ہی ہوندیاں آ، کوئی اک چ تے نہیں ہیگیاں۔ اچھا۔ سارے مونگرے چ ہی گنڈھ ہوندی آ۔ صحیح آ۔ تے اوہ تسی پکانے آ ایہہ، میں تے نہیں پکانے۔ ہاں جی، مونگرے فٹافٹ توڑ کے فیر آپاں پٹھے وی تھوڑے جیہے وڈھنے آ۔ ہاں جی۔ تے بیر وی کھاواں گے توڑ کے۔ تہانوں سارا گھماواں گے وی۔ مما جانی جیہڑا مونگرے توڑن ڈئے آ تے میں تھوڑی جیہی اوہناں the help کردا۔ ایہہ ساریاں سبزیاں نالوں مشکل جیہڑے آ مونگرے توڑنا وا، کیونکہ چن چن کے، چن چن کے توڑنا پیندا۔ آہ تسی دیکھ سکدے آ، آہ اک اک اتارنا پیندا۔ آ جاؤ جی، ہن مما جانی نال ہیلپ کرانے آں۔ ٹھیک ہو گیا، مونگرے توڑدے آں۔ اچھا جی، ایتھے جیہڑا وا پانی وی لگا ہویا، تلکن وی بہت زیادہ وا تے آرام آرام نال سنبھل سنبھل کے پیر رکھنے پینے آ۔ جلدی جلدی مونگرے توڑدے آں۔ ٹھیک ہو گیا۔ ایہہ سبزی جیہڑی مما جانی تسی پکانی آ، کیونکہ مینوں تہاڈے ہتھ دے مونگرے بڑے پسند آ۔ کیوں جی، تسی وی اج توں بناؤنی آ، میں دسوں گی تینوں کداں بنائی دی آ۔ اگے پکائی سی نا، تے اوہ ہن تسی پکا رہے او۔ ہر دفعہ میں ٹھیکا لیا ہویا؟ کوئی گل نہیں، میری مما نیں۔ ہاں جی، بالکل، مما تے ہیگی۔ تے ویسے پکا دیو۔ اس معاملے چ نہیں ہیگے۔ نہیں ہیگے؟ چلو فیر گائز، مینوں اپنے آپ ہی پکانے پینے، کیونکہ مما تے منے نہیں گے۔ پکا دیو، چل کوئی گل نہیں۔ نہیں نہیں، توں اج خود ہی سالن بنایا کر، ہن ایڈی وڈی ہو گئی ایں، ساری زندگی میں ہی تینوں پکا پکا کے کھواؤنا؟ میں تاں مونگرے توڑاں وی، بناواں وی، فیر کٹ کے تہانوں میں کیہڑا وڈی ہو گئی آں، نکی جیہی تے میں ہلے ہیگی آں۔ نہیں۔ تے آپاں جیہڑے مونگرے توڑ لئے آ، میں تے تھوڑا جیہا توڑے آ، تسی دیکھ سکدے آ، مما جانی نے کافی زیادہ توڑ لئے آ۔ تے میں تھوڑا جیہا ہن باہر نوں نکلدی آں۔ مما جانی آ جاؤ، بس کر لو۔ چلو چلو، پٹھے وڈھنے آ، پٹھے وڈھو جا کے، شاباش۔ بیر وی کھانے، پہلاں بیر کھاؤں گی میں، فیر پٹھے۔ اچھا جی گائز، تے مونگرے جیہڑے توڑ لئے آ، مما جانی نوں پکڑا دتے سارے مونگرے۔ تے ہن دیکھو جی ایدھر پٹھے آ، پٹھے وڈھدے آں، وڈھ کے تے جیہڑا وا ایہنے اک کتیلا پھڑ کے وڈھنا نیں۔ جی تے پٹھے جیہڑے آ ہن آپاں وڈھنے شروع کر دتے آ، میں تھوڑے جیہے وڈھ لئے آ۔ چھپ گئی آں دیکھو پٹھیاں دے وچ میں۔ اچھا، پٹھے وڈے لگن ڈئے آ، میں بیٹھی آں تاں مزہ وی آندا پیا بہت زیادہ پٹھے وڈھن چ۔ اچھا جی گائز، میں تھوڑے جیہے وڈھ لئے سی، مما جانی کہندے تیرے کول نہیں وڈھے جانے اینے پٹھے آ۔ دیکھو جی، میں اینے کی وڈھے سی۔ مما دی سپیڈ چیک کرو، ماشاءاللہ۔ مما تاں ایکسپرٹ اے اس کم چ۔ مما، کنا کی کیتا ایہہ کم؟ بہت زیادہ کم۔ واہ جی واہ۔ گائز دیکھو جی مما دی سپیڈ، ایہنے سارے پٹھے وڈھ دتے آ، ماشاءاللہ جی۔ اچھا جی گائز، مما نے اینے سارے پٹھے وڈھ دتے سی تے ہن میں کہیا مما تسی رہن دیو، باقی میں وڈھ لیندی آں۔ اچھا جی، ایہہ مما نے یعنی اینے پٹھے وڈھ دتے سی تے میں سوچیا کہ چلو ہن تھوڑے جیہے میں وی وڈھ لواں۔ مما تھک جان گے، اس لئی فیر میں مما نوں کہیا، میں کہیا مما تسی بیٹھ جاؤ تے میں وڈھدی آں۔ ہائے مما جی، میرا داتری۔ ہائے اللہ جی۔ مما جی، میرے داتری وج گئی، دیکھیو اینی زور کے۔ اینا خون نکلن ڈیا وا۔ مما جی، بہت درد ہوئی جاندی، دیکھیو نا۔ دکھا کی ہو گیا؟ اوئے ہوئے، چل بس اٹھ جا ہن، توں نہ وڈھ، میں آپے ای وڈھ لؤں گی۔ چل۔ ارے تسیں تھک جانا، میں آپے ای وڈھ لینی آ۔ نہیں نہیں، شاباش شاباش، چلو۔ نہیں، کچھ نہیں ہویا ہیگا، بس میں آپے ای وڈھ لوں گی۔ بس تسیں جاؤ، میں وڈھ لوں گی۔ کوئی گل نہیں، اینا کو ہوندا ای رہندا وا۔ ہائے، بہت درد ہوئی جاندی اے ایہدے تے۔ دیکھو گائز، اینا کچھ برداشت کرنا پیندا۔ ہن میرے اینی زیادہ درد ہوندی پئی اے نا ایہدے تے کہ مینوں پتہ اے۔ تے دیکھو، پنڈ دیکھن چ تے بہت خوبصورت آ، لیکن جیہڑے ایہدے کم آ نا، ایہہ جیہڑے کرنے آ نا، ایہدے واسطے محنت وی کرنی پیندی آ، درد وی سہنا پیندا وا۔ اچھا جی گائز، تے جیہڑے اپنے پٹھے آ، تسیں دیکھ سکدے کافی زیادہ ہو گئے آ۔ تے میں سوچیا وا کہ بس کریے پٹھے ہن وڈھنے، کیونکہ شام۔ اچھا جی، تے میری جیہڑی آ ہن بس ہو گئی آ وڈھ وڈھ کے پٹھے، تے شام وی ہوئی جاندی آ۔ اتوں چھوٹے بھین بھائی جیہڑے گھر کلے آ، واپس جانا وا شہر، گاؤں آئے ہوئے سیگے، ٹھیک ہو گیا۔ تے راستہ کافی لمبا وا، جاندے جاندے اندھیرا ہو جانا، اس لئی چھوٹے بھین بھائیاں نوں گھر جا کے کھانا وغیرہ وی دینا، اوہناں دے کھان پین دا وی انتظام کرنا، اوہناں نوں روٹی وی دینی آ، ٹھیک ہو گیا۔ اج دا ولاگ اپنا ایتھے تک سیگا۔ چینل نوں سبسکرائب نہیں کیتا، جلدی سبسکرائب کرو، اچھے اچھے ویوز دو۔ ایداں ای تہاڈے واسطے مزے مزے دے چٹپٹے ولاگ لے کے آندے رہواں گے۔ ملدے آں تہانوں اگلے ولاگ دے وچ۔ اللہ حافظ۔